بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين۔ میرے مالک و مولا، سب مسلمان بھائیاں دی اس محفل پاک وچ حاضری قبول فرما۔ جو ساتھی دور دراز توں چل کے تشریف لائے، میرے مولا کریم سب دی حاضری قبول فرما۔ تو پھر دعا ہو جائے گی۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين۔ ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين۔ صدق الله العظيم۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ الصلاة والسلام عليك يا رسول۔ عزیزانِ محترم، محرم دی اج 2 تاریخ ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے نواسے امام عالی مقام اج دی تاریخ وچ ورودِ کربلا فرمایا ہے۔ امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ و علیہ السلام، آپ دے زمانے دے لوگ آپ نوں ابن رسول اللہ کہہ کے مخاطب فرماندے سن۔ غور فرمائیے، میں کی عرض کیتی ہے؟ ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، اے رسول اللہ کے بیٹے۔ تو قرآن کریم دے وچ آیت ہے، ما كان محمد أبا أحد من رجالكم۔ محمد صلی اللہ علیہ وسلم تم میں سے کسی مرد کے باپ نہیں، لیکن امام حسین نوں اور امام حسن نوں رسول اللہ دے بیٹے آکھیا جاندا ہے۔ کیا اس دور دے لوگاں نوں اس آیت دا علم نہیں سی کہ حضور دا تے کوئی بیٹا نہیں؟ یقیناً ہے سی۔ حضور دے بیٹے اور بیٹیاں دے بارے اوہ لوگ سب توں زیادہ جاندے سن۔ تو پھر کیا مطلب ہے؟ تو حضرت بڑا باریک اک فرق ہے کہ اللہ فرماندے، ما كان محمد أبا أحد من رجالكم۔ اس "کم" وچ سارا راز ہے کہ تہاڈے چوں کسے مرد دے حضور باپ نہیں۔ ایہدے چ مخاطب رسول اللہ دی ساری امت ہے۔ أبا أحد من رجالكم، تم میں سے کسی مرد کے بھی حضور باپ نہیں، لیکن حسن اور حسین یہ "کم" میں نہیں۔ ان کی شان یہ ہے کہ رسول اللہ فرماتے ہیں، حسین منی، یہ تو ہے ہی مجھ سے۔ اس نوں ذرا آپ سمجھ لو کہ ایسا فرمایا رب نے کہ محمد کسے دے باپ نہیں۔ مرد، کوئی جوان مرد ایسا نہیں جیہدے حضور باپ ہون۔ وجہ کیا ہے؟ کہ اگر رسول اللہ دے بیٹے ہوندے تو یقیناً نبی ہوندے۔ حضور نے اپنے بیٹے حضرت ابراہیم دے بارے ارشاد وی فرمایا، اگر میرا بیٹا ابراہیم زندہ رہتا تو وہ نبی ہوتا، لیکن چونکہ وہ زندہ نہیں رہا، اس لیے نہیں رہا کہ محمد رسول اللہ پر اللہ نے نبوت کو ختم فرما دیا ہے۔ اگر حضور دے بیٹے ہوندے اور اوہ نبی ہوندے تو شان خاتم النبیین وچ فرق آندا، لیکن اگر بیٹے نہ ہوندے تو پھر انا اعطیناک الکوثر دی شان دا ظہور نہ ہوندا۔ کہ کافر کہندے کہ محمد دا تے بیٹا ہی نعوذ باللہ کوئی نہیں صلی اللہ علیہ وسلم۔ تو اللہ نے فرمایا، سوہنا، بیٹے دیاں گا، لیکن اوہ حضور دی پشت چوں نہیں ہون گے، اوہ مولا علی دی پشت چوں ہون گے۔ آپ نوں مسئلہ سمجھ آیا؟ یعنی رسول اللہ دے بیٹے مولا علی پاک دی پشت چوں پیدا ہوئے۔ رسول اللہ نے ارشاد فرمایا، ہر باپ دی اولاد بیٹیاں توں چلدی ہے، مگر میری اولاد میری بیٹی فاطمہ توں چلے گی۔ ہر باپ دی نسل اوہدے پتر توں چلدی ہے، میری نسل میرے بیٹی فاطمہ زہرا توں چلے گی۔ عزیز من، نبی پاک سرکار نے ارشاد فرمایا، اس نوں جواہر العقدین دے اندر علامہ سمہودی رحمۃ اللہ علیہ نے نقل فرمایا ہے کہ میری پشت چوں اللہ نے دو بیٹے نکال کے علی دی پشت چ رکھ دتے۔ حضرات محترم، ساڈی دنیا وچ قانون ہے، میڈیکل سائنس the role ہے، جگر اک چوں کڈھ کے دوجے نوں لانا ہووے تے تاں لگدا ہے جے بلڈ میچ کردا ہووے۔ گردہ دوجے وچ ٹرانسپلانٹ کرنا ہووے تے تاں ہوندا ہے جے کوئی چیز رلدی ہووے، خون تاں لگدا ہے جے خون the group match کردا ہووے۔ نبی پاک دے بیٹے علی پاک دی پشت چ رکھے ہی تاں گئے نے کہ میرے نبی پاک تے علی پاک دا شجرہ وی اک ہے، گوشت وی اک ہے، سرکار دا خون وی اک ہے۔ لیکن ایک جملہ یاد رکھنا، اہل السنہ دا عقیدہ ہے، حضور بے مثل تے بے مثال نے۔ امتناع النظیر عقیدہ ہے اہل السنہ دا کہ حضور بے مثل نے۔ ایہدے اتے کسے بندے دے قول پڑھن دی ضرورت نہیں۔ حضور نے فرمایا، یا علی انت اخی فی الدنیا والآخرہ، علی تو دنیا اور آخرت وچ میرا بھائی ہے۔ اور مولا علی فرماندے سن، انا عبد من عبید محمد، میں محمد دے غلاماں وچوں ایک غلام ہاں۔ حسن اور حسین، ایہہ میرے نبی پاک سرکار دے بیٹے نے، اور مولا علی سرکار دے مشہور روایت ہے، تحقیقی نہیں، مشہور ہے کہ 18 بیٹے سن۔ آپ 16 نوں جنگ تے بھیجدے سن۔ 16 وچوں جنہوں مناسب سمجھدے سن، جنگ تے بھیجدے سن، لیکن حسن اور حسین نوں آپ جنگ تے نہیں سن بھیجدے۔ تو آپ تے سوال کیتا گیا، یا علی، آپ حسن اور حسین نوں جنگ تے نہیں بھیجدے، دوسریاں نوں بھیجدے ہو؟ فرمایا، دوسرے میرے بیٹے نے، حسن تے حسین نبی دے بیٹے نے، صلی اللہ علیہ وسلم۔ تو یہ فیصلہ کن بات ہے، اور ایہدے اتے ایک حدیث مصطفیٰ شاہد ہے۔ رسول اللہ سرکار دے صحابی اور محبوب صحابی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ ارشاد فرماندے نے، اک رات میں رسول اللہ دی خدمت اقدس وچ حاضر ہویا اپنی کسی حاجت واسطے۔ دروازہ کھٹکھٹایا، رسول اللہ دروازہ تے تشریف لائے۔ خرج رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہو مشتمل علی شیء لا ادری ما ہو۔ فرماندے نے، حضور نکلے تے کوئی چیز چادر دے ہیٹھ چھپائی سی۔ لا ادری ما ہو، میں پہچان نہ سکیا، سمجھ نہ سکیا، جان نہ سکیا کہ اوہ کی ہے۔ جدوں میں اپنی حاجت پوری کر لئی تو میں عرض کیتی، ما ہذا الذی انت مشتمل علیہ؟ یا رسول اللہ، ایہہ جیہڑا چادر ہیٹھ چھپایا جے، ایہہ کی ہے؟ تو فرماندن، رسول اللہ نے چادر ہٹائی، فاذا الحسن والحسین علی ورکیہ۔ فرمایا، اک پہلو نال مولا حسن لاہے ہے تے اک پہلو نال مولا حسین لاہے ہے، حضور اٹھا رکھیا۔ اور حضور اٹھا کے انہاں نوں دربار تک تشریف لے سن۔ یعنی جدوں حضور گھر بیٹھے سن تو شہزادے جھولی چ سن، گود چ سن، سو گئے۔ دروازہ کھٹکیا تے حضور جدا کرنا مناسب نہیں سمجھیا کہ میں اپنے بیٹیاں نوں اٹھا کے جدا کر کے بستر تے لٹاواں تے پھر باہر جاواں۔ اس حالت وچ انج اٹھایا۔ حضور دروازے تے آئے تے فرماندے، جدوں میں ایہہ خوبصورت منظر ویکھیا نا کہ اک پہلو نال حسن نے، اک پہلو نال حسین نے، تے حضور میرے لو تک کے فرماندے نے، اسامہ، ہذان ابنای، اسامہ، ایہہ میرے بیٹے نے۔ اسامہ، ایہہ میرے بیٹے نے۔ ہائے ہائے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے، کاش کوئی سنگی اس چیز نوں سمجھ سکے اور اس دے اندر چھپی ہوئی لطافت نوں سمجھ لگے۔ بچے چھوٹے ہون نا، بچے چھوٹے ہون، انہاں دے منہ چوں عموماً پانی، سلائیوا، لعاب بہہ جاندا ہے، ایسا ہوندا ہے نا؟ منہ چوں پانی بہہ جاندا ہے، لعاب نکلدا ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے، رسول اللہ سرکار امام حسن نوں اٹھائے ہون ہا تے انہاں دی منہ چوں لعاب نکلے ہا تے حضور اس لعاب نوں انج چوسدے سن جویں بندہ کھجور چوسدا ہے۔ ہائے ہائے ہائے۔ عزیزان محترم، آپ اگر توجہ فرماؤ تے تہانوں اندازہ ہووے کہ میرے نبی پاک سرکار نوں اپنے بیٹیاں نال محبت کتنی سی۔ حضرت ابو ہریرہ جدوں ایہہ گل کیتی نا، تو امام حسن کول آئے۔ حدیث بیان کیتی تو امام حسن کول سن۔ تو حضرت ابو ہریرہ فرماندے نے، میں تہانوں اونج نہ بوسہ لے کے وکھاواں جویں حضور امام حسن دا بوسہ لیندے آئے۔ تے میں تکیا۔ لوکاں آکھیا، جی ایہہ تے بڑی گل ہے، ذرا ضرور دسیا جے۔ حضرت ابو ہریرہ آئے، اس ویلے امام حسن جوانی دی منازل وچ سن۔ تو عرض کرن لگے، سرکار، ذرا اپنے پیٹ توں کپڑا اٹھاؤ۔ امام حسن نوں فرمان لگے، اپنے پیٹ توں کپڑا اٹھاؤ۔ امام حسن نے کپڑا اٹھایا تے ناف دے اُتے ابو ہریرہ نے ہونٹ رکھ کے چم کے فرمایا، صحابہ، ایہہ جویں میں چمیا ہے نا، انج میں رسول اللہ نوں اس شہزادے نوں چمدیاں ویکھیا ہے۔ ہائے ہائے۔ حضرت، وقت بہت ہو گیا، کیونکہ محافل روز ہوندیاں نے، اس واسطے میں چاہواں گا کہ میں زیادہ توں زیادہ بات تہاڈے تک پہنچا سکاں۔ بھئی، اسی عمامہ شریف بنھنا سنت ہے نا؟ سنت تو سنت ہے نا بھائی صاحب؟ سرمہ پانا سنت، تیل لانا سنت، مسواک کرنا سنت، کپڑے پانا سنت، مسجد وچ آن لگیاں سجا پیر رکھنا سنت، باہر نکلن لگیاں کھبا رکھنا سنت۔ ٹھیک ہے بھائی؟ سلام وچ پہل کرنا سنت، پانی بیٹھ کے پینا سنت، ترے ساہ لے کے پینا سنت، بسم اللہ پڑھنا سنت، الحمد شریف پڑھنا سنت، کھانا سجے ہتھ نال کھانا سنت۔ بھائی صاحب، خوشبو لگانا سنت، مسواک کرنا سنت، ایہہ ساریاں سنتاں نے۔ لیکن اس بات نوں ذہن چ رکھو کہ حسن اور حسین نال محبت کرنا، ایہہ اک وار دی نہیں سنت، میرے نبی ایہہ سنت صبح وی ادا کردے آئے، رات نوں وی ادا کردے آئے۔ کیا اس نوں عملی طور تے بیان نہ کرو تے نہ سنو گے؟ خوفزدہ نہ ہوو کہ اسی ذکر حسین کراں گے تے لوک آکھن گے کدے چلے نیں۔ ذکر حسین ہے ہی ساڈا، حق ہی ساڈا بندا ہے ذکر حسین کرنا تے سننا۔ بھائی صاحب، کوئی صاحب ذوق بندہ شاید لطف اٹھا جائے، کیونکہ ہر بندے دا چیز توں لطف اٹھان دا ذوق اپنا اپنا۔ امام حسن اور حسین حجرے وچ، بڑی معروف حدیث ہے، آپ نے سماعت کیتی ہووے گی۔ حجرے وچ، اللہ اکبر، حضور وی حجرے چ۔ بھائی، حجرے دا منظر کڈا سوہنا ہے، جس حجرے وچ اتنی عظیم ہستیاں نیں۔ تو بچپنا سی، اپنا رنگ سی، فرمان لگے، نانا جی، اسی اٹھ تے بہنا ہے۔ اسی، مشہور حدیث ہے، اٹھ تے بہنا ہے۔ بھائی، نانے سارے ہی سوہنے نیں، کوئی اس گل وچ شک ہے؟ نانا رشتہ ہی بڑا سوہنا ہے، ساریاں دے نانے چنگے، میں کسے دے نانے دا وی گلہ نہیں کر سکدا، ایہہ رشتہ ہی بڑا پیارا ہے۔ لیکن بھائی صاحب، میرے نبی پاک سرکار دے نواسیاں دے نانے ورگا کائنات وچ کوئی نانا ہو سکدا ہے بھائی صاحب؟ عزیزانِ من، تاں ہی تے عقیدہ رکھنے آں، دنیا میں بے مثال ہے گھرانہ حسین کا، دنیا میں بے مثال ہے گھرانہ۔ دنیا میں بے مثال ہے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا۔ حضرت ابوبکر صدیق، حضرت عمر فاروق، ایہہ اوہ لوگ نیں جنہاں آلِ نبی نال پیار دا ونڈ دسی اے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مالِ غنیمت تقسیم فرما رہے۔ انہاں دے اپنے پتر دا نام سی عبداللہ۔ حضرت عمر دے بیٹے دا نام سی عبداللہ۔ بڑے جلیل القدر صحابی اور بڑے زاہد و عابد صحابی سن اور مجاہد سن۔ حضور دے صحابی وی سن حضرت عبداللہ، اور مجاہد وی سن۔ حضور دے زمانے چ وی جنگاں چ شرکت کیتی، بعد چ وی کیتی۔ مسئلہ سمجھیے۔ حضرت عبداللہ تقسیم دے عمل وچ شامل ہوئے تو انہاں نوں امام حسن نے، حضرت عمر نے 500 دینار دتا۔ مڑ امام حسن تے حسین آئے، عبداللہ نوں 500، حسن تے حسین پاک نوں 1، 1000۔ تو سوال اچھا کیتا ہے انہاں، سوال ٹھیک کیتا ہے۔ عبداللہ ابن عمر فرماندے نیں، بابا، بڑے عادل ہو، بڑے منصف ہو، ایہہ شہزادے جنگ تے نہیں گئے، میں جنگ تے گیا، میں لڑیا، میرا خون گریا ہے۔ چلو، شہزادے سن تے برابر کر دیندے۔ تسی جنگ والیاں نوں تھوڑے دتے نیں، جیہڑے گھر کھیلدے رہے نیں، انہاں نوں زیادہ دے رہے ہو۔ عمر پاک فرماندے نیں، عبداللہ تو میرا بیٹا ہے، انہاں نال ریس نہ کریا کر، نہ تیری ماں انہاں دی ماں ورگی ہے، نہ تیرا نانا انہاں دے نانے ورگا ہے۔ کیونکہ دنیا میں بے مثال ہے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا۔ فرماندے نیں، نانا جی، اسی، فرمائش ہے نا شہزادیاں دی، اسی اٹھ تے بہنا۔ حجرے وچ نیں، اٹھ حجرے وچ آ نہیں سکدا۔ اونٹ حجرے وچ، حجرہ چھوٹا ہوندا اے، ہن وڈے کمرے وی ہون تے اٹھ اندر تے نہیں نا آوندا، چھوٹا ہوندا اے۔ میں صدقے جاواں، پتہ نہیں حسین پاک دا پیار کتنا سی رسول، سائیں سرکار نے اپنا عمامہ شریف لاہ کے اک پاسے رکھیا۔ جی، عمامہ شریف لاہ کے اک پاسے رکھیا۔ بھائی صاحب، اینوں تساں آپ ہی سمجھنا، میں تے الفاظ ہی تہاڈے تک پہنچان دی کوشش کرنی ہے۔ حضور نے ایہہ جیہڑیاں کونیاں نا، ایہہ زمین تے رکھیاں۔ بھائی صاحب، ایہہ حضور نے جیہڑے قرآن پڑھنا چاہن نا، جبریل لے کے آؤن، جبریل قرآن لے کے آؤن تے حضور اگوں دہران یاد کرن واسطے، تو اللہ فرماندے، لا تحرک بہ لسانک لتعجل بہ۔ محبوب، تسی زبان نوں حرکت نہ دیو، میں نازل وی کراں گا تے تہاڈے سینے چ جما وی دیاں گا، یاد وی کرا دیاں گا۔ ایہہ رتبہ ہے سرکار دا کہ اللہ تعالیٰ مصطفیٰ کریم نوں، اگر حضور رب دی عبادت وچ رات نوں کھڑے ہون تے اللہ فرماندے نیں، یا ایھا المزمل قم، محبوب اٹھیے، الا قلیلا، مگر ساری رات نہ اٹھیے، تھوڑا اٹھیے، اپنے آپ کو مشقت میں نہ ڈالیے۔ قلیلا، نصفہ، آدھی رات کو جاگ لے، او انقص، آدھی سے کم کرنا ہو تو کر لے، او زد علیہ، ہاں اگر آپ کا زیادہ جی چاہے تو آدھی رات سے زیادہ جاگ لے۔ ورتل القرآن ترتیلا، ٹھہر کے پڑھیے، پیار سے پڑھیے، محبوب مشقت میں نہ پڑھیے۔ امام حسن اور امام، آؤ بیٹا بیٹھ جاؤ۔ امام حسن وی حضور دی پشت اتے تے امام حسین وی حضور دی پشت اتے۔ میرے نبی سرکار نے حجرے دیاں دیواراں دے نال چلنا شروع فرمایا ہے، اور صرف چل نہیں رہے، بیٹا حسین، تہاڈا اونٹ کڈا سوہنا ہے۔ اگر کوئی ہور بندہ آکھدا تے اسی آکھنا گستاخ ہے، اور آکھنا جائز وی نہیں، لیکن حضور خود فرما رہے ہیں۔ اقبال فرماندے نیں، بہر آں شہزادۂ خیر الملل، دوش ختم المرسلیں نعم الجمل۔ کون ہے جیہڑا حسین دا بیٹا، آپ دی سواری کڈی سوہنی ہے۔ پھر آپ ہی فرما رہے نیں، بیٹا تسی سوار وی تے ایڈے ہی سوہنے ہو۔ ہائے ہائے۔ نہ کائنات اچ ایڈی سواری سوہنی ہے، نہ کائنات اچ ایڈے سوار سوہنے نیں۔ تاں آکھے دنیا میں بے مثال ہے۔ کون ہے اوہ گھرانہ جنہوں کائنات اچ رب ذوالجلال نے فرمایا ہووے، انما ليطهركم تطهيرا۔ بھائی صاحب غور فرمانا، بھائی صاحب غور فرمانا، اک دن نہیں، دو دن نہیں، 6 مہینے، پورے 6 مہینے میرے حضور تہجد ویلے بیدار ہونا۔ کاش کوئی بندہ اس دی اہمیت نوں سمجھ سکے۔ تہجد ویلے حضور نے بیدار ہونا، جا کے زہرا پاک دا دروازہ کھٹکھٹانا۔ حضور پہلے خود اٹھنا، پھر زہرا پاک دے دروازے تے جانا اور دروازہ کھٹکھٹانا۔ اور کی فرمانا؟ الصلاۃ یا اہل البیت۔ نبی دے گھر والیو، نماز، انما یرید اللہ، آیت نال پڑھنی۔ حضور ایہہ فرمانا، الصلاۃ یا اہل البیت، تے پھر پچھے آیت پڑھنی۔ الصلاۃ یا اہل البیت انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ اعلیٰ حضرت عظیم البرکت دے بھائی خواجہ حسن رضا بولے تے فرماندے نیں، ان کی پاکی کا خدائے پاک کرتا ہے بیان، آیۂ تطہیر سے ظاہر ہے شان آل بیت۔ آیۂ ساڈی طبیعت اجازت دیوے، فاقرؤوا ما تیسر من القرآن۔ تھوڑا جیہا ہور سن لو، تھوڑا جیہا ہور لے لو، فیر انشاءاللہ دعا کر دینے آں۔ میں تہاڈے تے راضی ہاں جیہڑے روز آؤندے ہو۔ تسی بڑے کرماں والے لوک ہو، تسی اصل محب آل رسول۔ بھائی صاحب، اگر ناراض نہ ہووو تے ایہہ جملہ یاد کر کے نہ جاویا جے، ایہنوں ایتھے ہی چھڈ دیا جے، ایہنوں نال نہ لے جاویا جے، کسے بھائی دا دل نہ ٹٹ جائے۔ ویسے اسی آہندے ہاں، کاش اسی کربلا وچ ہوندے تے مولا حسین نال کھڑے ہوندے۔ میں نہ بھلیا، جیہدے کولوں حسین سنن واسطے نہیں ویندا، اوہنے کربلا وچ تیر کھان واسطے کیویں کھڑیا ہونا سی؟ چھڈ کملیا، انجے دعوے نہ کریا کر۔ ایہہ جملہ